تیرا پاک پتن آباد رہے تیرا، اور تیری دید کو اپنی عید کہیں، تیری دید اپنی عید کہیں، سب تجھ کو فرید فرید کہیں، سب تجھ کو فرید فرید کہیں، دیتے ہیں صدا خواجہ کلیئر، دیتے ہیں صدا خواجہ کلیئر، آباد رہے تیرا پاک پتن، منگتوں پہ نظر یا گنج شکر، آباد رہے تیرا۔ اور یوں بابا تیری بارات سجی، ایک باری سارے آنکھوں پہ آرنا سبحان اللہ۔ یوں بابا تیری بارات سجی، پیچھے ہے ولی آگے ہے علی، پیچھے ہے ولی آگے ہے علی، اور نبیوں کے نبی آئے تیرے گھر، آباد رہے تیرا پاک پتن، آباد رہے تیرا۔ بولو یار مل کے، ڈرے ڈرے بیٹھے ہو، مل کے بولو آباد رہے تیرا۔ اور دل بہکے گانا ان کلیوں سے، دل بہکے گا نا ان کلیوں سے، مجھے رہنے دو ان گلیوں میں، مجھے رہنے دو ان گلیوں میں، ہے در تیرا جنت کا گھر، آباد رہے تیرا پاک پتن، آباد رہے تیرا پاک پتن، منگتوں پہ نظر یا گنج شکر، آباد رہے تیرا پاک۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا و بعد، آقا انعامدار مدنی تاجدار محبوب پروردگار شب اسرا دلہا سید الانبیاء امام الانبیاء خطیب الانبیاء سرتاج الانبیاء سند الانبیاء تتمہ انبیاء میزان الانبیاء خاتم الانبیاء ختم الانبیاء بلکہ فخر الانبیاء، فخر آدم و بنی آدم، نور مجسم، شفیع معظم، ہادی کل، دانائے سبل، مختار رسول، مدنی تاجدار جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ واصحابہ وبارک وسلم دی بارگاہ مقدسہ دے اندر درود و سلام دا نذرانہ عقیدت و محبت پیش کرنے تو بعد، گرامی منزلت واجب التعظیم مسلمان دوستو بزرگو بھائیو، السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ گرامی قدر حضرات، آج دا عظیم الشان خطبہ جمعہ اس مرکزی جامع مسجد تاجدار مدینہ محمدی چوک سات چک دے اندر، اس دا آج عنوان حضرت بابا فرید الدین مسعود گنج شکر رحمت اللہ تعالیٰ علیہ۔ حضور بابا صاحب دی اولاد بھی الحمدللہ تشریف فرمائے، تے آج جنہ دی اولاد بیٹھی ہے انہاں دے وڈیاں دا ذکر کرنا ہے۔ آج تسی سبحان اللہ ہولی آپ کو شاید کسی دا بلڈ پریشر نہ ہو جائے۔ اللہ تعالیٰ نے قرآن مجید فرقان حمید اندر ارشاد فرمایا، تِلْكَ الْجَنَّةُ الَّتِي نُورِثُ مِنْ عِبَادِنَا مَنْ كَانَ تَقِيًّا،
یہ سوکھا تے سادہ جا ترجمہ ہے اللہ فرماندہ ہے اے جنت اے دے وارث اساں اپنے نیک بندیاں نو بنا چھڑیا ہے تلک الجنت اللتی نورثو من عبادنا من کانا تقیہ فرمایا اس جنت دے وارث اساں اپنے بندیاں وچوں انہاں نو بنایا جڑے تقوی والے نے آئے سارے وارث نہیں لفظ قرآن پاک دے ذرا غور کرو فرمایا تلک الجنت اللتی فرمایا جڑی جنت ہے نا یہ جنت نورثو ہم نے وارث بنائے ہیں من عبادنا سارے ہی بندے نے فرمایا ساڑھے بندیاں وچوں جڑے ساڑھے بندے نے نا اساں انہاں نو وارث بنایا ہے وہ بندے کیڑے نے فرمایا ساڑھے بندیاں وچوں کچھ بندے ایسے نے من کان تقیہ فرمایا جڑا متقی نے نا اساں انہاں نو اس جنت دا وارث بنا چھڑیا ہے جنت دے وارث اساں بنائے نے او بندے جڑے تقوی والے نے بولیو کون نے سارے بولیے ذرا کون نے ماشاءاللہ پھر بولو ذرا کون نے تقوی والے تقوی کہندے نے ہر برے کام تو بچ جانو ہر برے کام نو چھوڑ دینا ترک کر دینا جس کام وچ اللہ اور او دے رسول دی رضا نہ ہوئے اللہ اور اس دا رسول اس کو پسند نہ کردہ ہوئے انہوں چھوڑ دینا انہوں کہندے نے تقوی اللہ کریم نے ارشاد فرمایا اس جنت دے وارث اساں اپنے بندیاں وچوں او بندے بنائے نے جڑے متقی نے کی نے ایک بندہ میں نو آندھا تسی آندھے ہو بابے فرید دی زمین ہے پاک پتن بابے فرید ہے یہ زمین تے اللہ دی ہے میں کہہ دے کوئی شک نہیں اللہ دی ہے تو پاک پتن دی گل کرنے ہیں اللہ تے جنت دیاں گلاں پیا کردا ہے تو آنا پیا یہ شرک پر شریف میاں شیر محمد شریف شرک پوری دا ہے نہیں یہ تے اللہ دا ہے میں کہہ کوئی شک نہیں اللہ دا ہے وہ پنڈ تھا پوری کائنات اللہ دی ہے لیکن اللہ جنہوں چاہے وارث بنا دے وے جنہوں چاہے اس زمین دا مالک بنا دے وے اللہ کریم قرآن مجید ارشاد فرماندہ ہے محبت والدہ سبحان اللہ آنکھوں میں قرآن پڑھنا چاہتا ہوں اللہ کریم نے فرمایا تلک الجنت اللتی نورث من عبادنا من کان تقیہ دوسرے مقام تے رب کائنات نے فرمایا وَلَقَدْ كَتَبْنَا فِي الزَّبُورِ مِن بَعْدِ الذِّكْرِ أَنَّ الْأَرْضَ يَرِثُهَا عِبَادِيَ الصَّالِحُونَ فرمایا وَلَقَدْ كَتَبْنَا فِي الزَّبُورِ مِن بَعْدِ الذِّكْرِ اللہ فرماندہ اساں زبور اچھ بھی اس نو نقل کیتا ہے زبور اچھ بھی اساں ذکر نو نقل کیتا کی ان الارض یارثھا عبادی الصالحون اللہ فرماندہ ہے جڑی زمین ہے نا اے اساں اے دے وارث صالح لوکاں نو بنا چھڑیا ہے نیکا لوگاں نو اسی حضرت شاہ عبدالعزیز محدث دہلوی رحمت اللہ علیہ آپ دے کولوں پوچھا جناب اے زمین فرمایا اے تے کوئی اہمیت ہی نہیں نہ رکھ دی اے تے کوئی ایڈی اہمیت ہی نہیں رکھ دی اللہ نے تے جنت دے وارث بنا دیتے لے جنت دے وارث بنا دیتے انہاں جنت دے وارثاں وچوں ایک وارث دا اسی اج ذکر کرنا ہے جڑا اصلی فاروقی ہے کی ہے بولیے ذرا کی ہے اصلی فاروقی تے فاروق اعظم دا جلال تے جلال پھر پوری اولاد وچوں بھی نظر آوندا ہے حضرت بابا فرید الدین مسعود گنج شکر رحمت اللہ تعالیٰ علیہ آپ دا سلسلہ نسب چل دیا حضرت ابراہیم بن ادم تک کدی انشاءاللہ دساں گا بھائی ابراہیم بن ادم کی سن ابراہیم کی سن اور انہوں نے باپ ادم کی سن ادم دا باپ کی سی تے پھر دا دادا کی سی تے پردادا تے پھر اگے ہی فاروق اعظم ہے نا توجہ حضرات حضرت
بابا فرید الدین مسعود گنج شکر رحمت اللہ تعالیٰ علیہ آپ دے والد گرامی دا نام ہے قاضی جمال الدین سلیمان قاضی جمال الدین سلیمان رحمت اللہ تعالیٰ علیہ آپ دی شادی ہوئی مولانا وجیہ الدین صاحب دی بیٹی دے نال اور شیخ عبدالحق محدث دہلوی رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے اخبار الاخیار وچ لکھیا آپ فرمانے نے مادر فرید مستجاب الدعوات بود فرمانے نے فرید دی ماں جڑی ہے نا لکھدا کون ہے شیخ محقق شیخ عبدالحق محدث دہلوی جنہوں اپنے بھی محقق مندے نے تے بیگانے بھی محقق مندے نے آپ فرمانے نے مادر فرید مستجاب الدعوات بود اندرے بابا فرید دی ماں جڑی ہے نا انہیں جدوں بھی لب کھولے نے اللہ موڑی نہیں لب جدوں کھولے نے نا اللہ نے سارے بولو اللہ نے پھر بولیے ذرا اللہ نے انہاں دی موڑی نہیں حضرت بابا صاحب رحمت اللہ علیہ آپ دی ولادت تو بھی پہلے اجے بابا فرید رحمت اللہ علیہ آپ دی والدہ دا اجے ویاہ نہیں سی ہویا نکاح نہیں سی ہویا شادی نہیں سی ہوئی اپنے والد دے گھر وچ ہی سن رات دا ٹائم سی تے آپ تہجد دی نماز پڑھیاں پڑھ دیاں سن نماز پڑھ رہی ہیں تے گھر وچ چور آ گیا کون آیا بولیے ذرا کون آیا توجہ رکھنا بس 2-4 منٹ دی گل پھر اس تو بعد جو تسی چاہندے ہو ادھر اسی چور آیا تے چور نے آ کے نا تے گنڑی بنی گنڑی کا دی نہیں خیالاں دی گنڑی کا دی گنڑی بنی جدو کارے چاہے نا انہیں آکھا بھی کرو بڑا مال لبے گا بڑا او بولو تو صحیح بڑا جو بلا کہنا چاہنا تو اڑی توجہ ہوئے وہ تے ذہن بنا کے ایسی سونا لبے گا چاندی لبے گی ہیرے موتی لبن گے پر انہوں کی پتا ہوئے اے مال نال تے پیار کر دے ہی نہیں اے تے مصطفیٰ دے جمال نال پیار کرنے والے نے جدو چور گھر وچ داخل ہویا ہے سارے گھر نو چھانے پورے گھر دی تلاشی چور لئیے مگر گھر وچوں کوئی چیز انہوں نظر نہیں آئی سوچ دے اندہ ہن کی کراں آندہ منو محسوس ہوندے اس گھر دی اندر سامنے ایک بی بی بیٹھی ہے جنی نماز پہ پڑھ دی ہے ہن دل وچ سوچ دے آندہ کسے کلو کچھ نہیں لبا ہن ایتھے کھلو کے کی کرنا ہے ہن بہتر اے یہ میں گھروں نکل جاواں جدوں دروازہ کراس کرن لگا ہے اکھاں تو انا ہو گیا ہے اکھاں تو نبینا ہو گیا ہے نظر کوئی نہیں ہوندہ یہ قدم پیچھے رکھ دے اکھاں ٹھیک ہو جاندیاں نے یہ قدم بننے رکھ دے انا ہو جاندہ ہے کدوں 2-3 مرتبہ انہیں عمل کیتا کہ میں بننے جان دی کوشش کرنا وا مگر اکھاں دی بینائی چلی جاندی ہے جے واپس موڑنا وا اکھاں ٹھیک ہو جاندیاں نے پیچھے موڑ کے بابا فرید دی ماں والمخاطب ہو کے آندہ آئے اللہ دی ولیہ ایک واری معافی دے دے اگو کدی ساری زندگی چوری دا سوچاں گا بھی نہیں ایک واری معافی دے دے اگو ساری زندگی چوری دا کدی سوچاں گا بھی نہیں میں سچی توبہ کرنا وا اتنی جدو گل کیتی ہے تے بابا فرید دی ماں نے نظر آسمان وال اٹھا کے آکھی مولا کہ انہیں سچی توبہ کیتی ہے یا اللہ میں بھی معافی دیتی ہے مولا تو بھی معافی عطا فرما دے یہ جدو اکھاں ملیاں نے گھروں نکلے صبح دن چڑھیا ہے کلہ نہیں آیا کلہ نہیں آیا کلہ نہیں بیوی بھی نال ہے بچے بھی نال ہے بابا فرید دی ماں دے دروازے تے چور آیا آکے دروازے تے دستک دیتی ہے پوچھیا کونے آندہ رات والا چور آیا ماں جڑا راتی چوری کرنے واسطے آیا سا میں رات والا چور آیا ماں میں
سچے دل نہ توبہ کیتی ہے کلا میں ہی نہیں میں غیر مسلم سا پر بابے فرید دی ماں دی کرامت ویکھ کے کلا مسلمان ہون نہیں آیا پورا ٹبر لے کے آیا وہاں کلمہ پڑھا دیو کلا نہیں آیا پورا ٹبر لے کے آیا اجے بابا فرید آئے نہیں بولو اجے حضرت شیخ عبدالحق محدث دہلوی رحمت اللہ تعالیٰ فرماندے نے اسے گالوں لے آپ فرماندے نے مادر فرید مستجاب الدعوات بود فرماندے نے فرید دی ماں لبا تو جڑی گل کہہ دیں سی رب بھی نہیں سی ٹالدا پیار نہ بولیے ذرا کوئی سبحان اللہ 584 ہجری دے اندر 584 ہجری حضرت بابا صاحب رحمت اللہ تعالیٰ علیہ آپ دی ولادت باسعادت ہوئی آپ دا نام رکھیا مسعود کی نام رکھیا بولیے کی نام رکھیا مسعود اور آپ دا لقب فرید الدین نام کی ہے نام ہے مسعود لقب کی ہے فرید الدین حضرت بابا صاحب رحمت اللہ علیہ دے حالات زندگی تے جڑی سب تو پرانی کتاب لکھی گئی ہے نا وہ بے جواہر فریدی حضور بابا صاحب رحمت اللہ علیہ اور آپ تو پہلے جتنے بھی چشتیان کرام دے بزرگ گزرے نے سارے دا ذکر اور بابا صاحب تو بعد بابا صاحب دیاں اولاداں اگوں نہ دے خلفاء دا ذکر اس کتاب اندر موجود ہے بابا صاحب رحمت اللہ تعالی علیہ بچپن دا زمانہ تو والدہ نے کہا پتر پڑھ لائے کوئی اچھا ویسے گل بڑی مزے دی ہے یارو جنہ دیاں ماما تربیت کرن نا ماما جنہ دیاں تربیت کرن پتر اے قرآن پڑھ اے حدیث پڑھ تے پتر انہاں دے جاگتے چمک دینے تے جڑی ماں کہ پتر میں تے تینوں ڈاکٹر بنانا ہے اگرچہ میں ادھا بھی انکاری نہیں ٹھیک ہے دنیاوی تعلیم ضروری ہے ڈاکٹر بھی نہ ہونا تے بندہ جائے کہنے پاسے لیکن ٹھیک ہے یہ بھی نال چیز ضروری ہے کیونکہ ڈاکٹر صاحب سامنے بیٹھے ہیں نا بہت بعد جا کر میرے چنگا خیال ہے یہ دنیاوی تعلیم بھی ضروری ہے لیکن سب تو ضروری جڑی اور رب دا قرآن ہے پیار نہ بولیے ذرا کوئی سبحان اللہ حضرت بابا صاحب رحمت اللہ تعالی علیہ آپ دی والدہ فرمایا پتر فرید اماں جان حکم فرمایا پتر نماز پڑھیا کر ٹھیک ہے ماں جی تے بچے دی عادت ہوندی جے بھی آ کام کرا تے پھر کی لبے گا آ کرا تے پھر کی لبے گا ماں نے فرمایا پتر نماز پڑھیا کر اماں جی نماز پڑھیے تے کی لبے گا فرمایا پتر نماز پڑھیں گا تے شکر لبے گی ایک اللہ تو سنیے لیکن میں اقتباساً بس ایویں 2-3 منٹ لے کے اس تو آگے نکلنا چاہنا اچھا آپ نماز جو پڑھن واسطے کھلونا تے آپ دی ماں نے وہ نکی جی شکر دی پوڑی بنا کے نا تے مسلے دے تھلے رکھ دینی سرانے اتلے پاسے نماز اماں جی شکر پتر جتھے نماز پڑھی ہے ویکھ تھلے ہونی ہے مسلہ چکنا تھلے شکر ایک دن بھی 2 دن بھی ایک دن بابا فرید یارانوں آندے نے آؤ نماز پڑھی ہے آئے ہائے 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 یاری بھی دعا کرو چنگیاں نال ہو جائے یاری بھی بولو ذرا یاری بھی چنگیاں نال ہوئے پیڑے بندے نہ رب یاری بھی نہ لوائے آؤ یارو نماز پڑھیے ٹھیک ہے بابا فرید بھی کھلو گئے یار بھی کھلو گئے تے جدو سلام پھیرے نا یار آندے نے فرید تو تے آنا نماز پڑھیے تے شکر لب دی ہے تے کتھے ہی ادھر ہون بابا فرید رو پوچھ دے پہنے تو ادھر ماں ویکھ دی پئی ہے یا اللہ اگے تے میں شکر دی پوڑی بنا کے رکھ دی ساں اج کلا نہیں کھلوتا تے میں نوی یاد نہیں رہی یا اللہ جے آج نانا لبی تے ایدہ اعتبار اٹھ جائے گا بابا فرید پکار کے کہنے لگا یارو ماں دیئے نماز پڑھ کے مسلے تھلو ویکھنی چاہی دیئے جے مسلہ سارے چک دے جاندے نے ہر مسلے تھلے شکر دی پوڑی موجود ہے بابا صاحب رحمت اللہ تعالیٰ علیہ ماں نے فرمایا پتر پڑھ آپ پڑھنے واسطے ملتان شریف پہنچے کتھے آئے بھائی بولو ذرا چشتیوں میں لگے بولو ذرا کتھے آئے ملتان شریف اور ملتان شریف علم دا مرکز سی اس دورچ علم دا مرکز سی ملتان شریف جنہوں مدینہ تو الاولیاء کیا جاندہ ہے حضرت بابا فرید الدین مسعود گنج شکر رحمت اللہ تعالیٰ علیہ جدو ملتان دی سرزمین تے تشریف لے کے گئے ایک مسجد دے وچ بیٹھ کے پڑھ دے پہنے آپ دی ہاتھ دی اندر
ایک فقہ دی کتاب ہے، اس کتاب دا نام نافع ہے۔ آپ کتاب پڑھ کے کتاب دا مطالعہ پہ کر دینے، ادھر مطالعہ بابا فرید کر دے پہنے، ادھر خواجہ معین الدین چشتی اجمیری دا مرید خواجہ قطب الدین بختیار کاکی بھی آگئے۔ حضرت خواجہ قطب الدین بختیار کاکی رحمت اللہ تعالیٰ علیہ آپ بھی اسے مسجد ہی چاہ گئے جس مسجد دی اندر بابا صاحب بے کے ایک کتاب دی پڑھ دے پیسن جدو خواجہ قطب الدین بختیار کاکی آئے آپ نے آ کے نماز پڑھی ہے، نماز پڑھ کے بابا صاحب واللو جدو خواجہ قطب الدین بختیار کاکی ویکھیا ولی را ولی می شناسد اے ولی نو ولیوی سجان دائے، اے ولی نو ولیوی پہچان دائے۔ بابا فرید واللو جدو قطب الدین بختیار کاکی نے ویکھیا ویکھ کے فرمانے نے بیٹا اے کی پڑھدا پیا ہے؟ بابا فرید بول کے اندر حضور اے میں فقہ دی کتاب نافع پیا پڑھنا وا۔ جناب قبلہ پیر صاحب جدو بابا فرید جملہ بولے ہے کہ میں نافع کتاب پیا پڑھنا وا، خواجہ قطب الدین بولے فرمایا بیٹا اے دس اے کتاب تینوں کوئی نفع بھی دے گی؟ جدو اتنا جملہ بابا فرید نے خواجہ قطب دا سنے ہیں، کتاب رکھ کے دوڑ کے خواجہ قطب واللہ نے بول کے اندر حضور پتہ نہیں ہے کتاب تے نفع دے یا نہ دے پر تھوڑی نظر ضرور دے گی۔ پتہ نہیں حضور یہ مینوں کتاب فائدہ دے یا نہ دے پر حضور تھوڑی نظر تے مینوں فائدہ دے گی۔ چشتیاں والا ذوق تھوڑا جا بڑھاؤ، آکھن لگے حضور پتہ نہیں یہ کتاب تے مینوں فائدہ دے یا نہ دے پر حضور یقیناً تھوڑی نظر مینوں ضرور فائدہ دے گی۔ یقیناً بول کے اندر نظروں سے ملا نظریں بھر دے میرا پیمانہ، نظروں سے ملا نظریں بھر دے میرا پیمانہ، نظروں سے ملا نظریں بھر دے میرا پیمانہ، آباد خدا رکھے ساقی تیرا میں خانہ، آباد خدا رکھے ساقی تیرا میں خانہ۔ ایک باری ہاتھ جو کے آنکھو آباد، بولو بولو آباد خدا رکھے ساقی تیرا میں خانہ، مل کے آباد خدا۔ ایک باری سینے دا ٹل لا کے پتہ لگے سب چک دی سر زمین جب میں کہ ذکر فرید کیتا جا رہا ہے، مل کے بولو آباد خدا۔ نظروں سے ملا، نظروں سے ملا نظریں بھر دے میرا پیمانہ، آباد خدا رکھے ساقی تیرا میں خانہ۔ حضرت بابا فرید الدین مسعود گنج شکر رحمت اللہ تعالیٰ علیہ عرض کر دے حضور پتہ نہیں ہے کتاب تے فائدہ دے یا نہ دے پر فرید دا دل گواہی دیندا ہے جے تسی نظر میرے اتے رکھو، جے نظر تسی میرے اتے رکھو تو یقیناً تہاڈی نظر مینوں ضرور فائدہ دے گی۔ اچھا بابا صاحب رحمت اللہ تعالیٰ علیہ جدو اتنا عرض کیتا نا تو خواجہ قطب نے جدو بابا صاحب دی گل سنی پھڑ کے سینے نہ لایا، آئے ہائے ہائے پھڑ کے سینے نہ لایا
اور جواہر فریدی دا مصنف کہندا ہے جدو پھڑ کے سینے لایا تو بابا صاحب قدم آج ڈگ پے کہندے حضور ہن غلام بنا کے ہی جانا جے مینوں آپ نے مہربانی فرمائی کرم نوازی فرمائی تو جدو مسیتوں نکلن لگے نا تو بابا صاحب اٹھ کہتے ہیں حضور میں تواڈے نال ہی جانا جتھے جانا ہے ہن پیر دی گل سنو اسی جنہاں پیراں نوں ماننے ہاں جڑے پیراں نوں پیر صاحب اسی ماننے آپ نے کی فرمایا آپ نے فرمایا فرید جی حضور فرمایا جو پڑھنا ہے نہ پہ آجے پہلا وہ پڑھ حضور کیوں فرمایا باج علمو جو کرے فقیری کافر مرے دیوانہ ہوں فرمایا پتر پہلا انج کر پہلا درہ رب دا قرآن تے مصطفیٰ دا فرمان پڑھنا پہلا عالم بن جا تو یاد رکھو ہر ولی عالم ہے ہر ولی ہر عالم ولی نہیں ہر ولی عالم نہیں عالم دا معنی جہان ہوندہ ہے عالم دا معنی جاننے والا ہر ولی عالم ہے ہر عالم ولی نہیں فرمایا پتر پڑھ ہجے جی ٹھیک ہے حضور وقت گزردا رہا بابا صاحب نے جدوں تعلیم مکمل کر لی نا تو پھر فرماندے نے اپنے آپ وہ فرید پیر کہہ گیا سنی پڑھ لے تو پھر آ جائیں چل دلی چلیے کتھے چلیے سارے بولو تہاڈا بھی ہے موڈ جان دا جاواں گے تاں جے تسی گوڈیاں تو ہاتھ لاؤ گے جے گوڈے پھڑے رکھے تے پھر کتھے جانا تساں چل فرید دلی چلیے کیسا وہ سما ہوئے گا نہ ریل گڈی نہ ہوائی جہاز نہ ہوائی جہاز نہ ایروپلین نہ کوئی بس نہ ٹریکٹر پیدل دا زمانہ یا سواریاں تے بہ کے اونٹھاں تے کوڑیاں تے سواری کرنے دا دور تھا بابا صاحب جدو ٹرے پیدل ٹرے پیر کو جانا سی نا بولو کتھے جانا سی پیراں کو جدو وڈیاں کو جائیے پھر ادب نال ہی جانا چاہیے ایویں خواجہ اجمیری جدو ٹرے نا اجمیر تو جتی لا کے ہاتھ وچ پھڑ لئی ایک روایت وچ جتی بھی سٹ دیتی اوتھے مریداں کی جی حضور کتھے جانا فرمایا داتا صاحب کو چلے ہاں ننگے پیر آئے جڑا سائیاں دا انہا ادب کردہ ہوئے نا سائیں پھر خالی نہیں جان دیں دے سائیں بھی کرم نوازیاں فرما چھڑ دیں حضرت بابا فرید الدین مسعود گنج شکر رحمت اللہ تعالیٰ لے آپ سفر کر دیا جدو دلی دی سرزمین تی آئے نے کتب تواریخ والے کہنے نے جدو بابا فرید حضرت خواجہ قطب الدین بختیار کاکی دی بارگاہ وچ آئے نے خواجہ قطب الدین بختیار کاکی دے کول جدو پہنچے نے چاہ کے پہلی نظر جدو بابا فرید دی خواجہ قطب الدین بختیار کاکی دے چہرے تے پئیے خواجہ قطب الدین بختیار کاکی نے اپنی نظر ان سیر تے کیتی ہے آپ نے ویکھیا ہے ادھر بابا فرید بھی بیندے نے کہ میں تے پیر والوں ویکھیا ہے تے پیر نے نگاہ کسے ہور پاسے کیتی ہے جدھر بابا قطب الدین نے نگاہ کیتی ہے بابا فرید نے بھی ادھر دھیان کیتا خواجہ قطب نے بھی ویکھیا ہے بابا فرید بھی ویکھیا ہے خواجہ قطب الدین دے کول اجمیر دا تاجدار خواجہ اجمیری آئے ہوئے نے خواجہ معین الدین چشتی اجمیری سنجری رحمت اللہ تعالیٰ لے آپ تشریف لے کے آئے نے جدو خواجہ قطب الدین بختیار کاکی نے خواجہ اجمیری والوں ویکھیا ہے کہ بابا فرید والا ہاتھ دا اشارہ کر کے بابا فرید والا ہاتھ دا اشارہ کر کے دیوان دے کے اندر فرید تیرے پیر دا بھی پیر آیا ہے اے فرید تیرے پیر دا بھی پیر آیا ہے آ انہ دے قدمہ وچ جھک جا جدو اتنا عرض کیتا ہے قبلہ پیر صاحب ہن ادھر خواجہ اجمیری ہے ادھر خواجہ قطب ہے ادھر پاک پتن دا لاڑا ہے جدو خواجہ قطب نے فرمایا بیٹا اے تیرے پیر دا بھی پیر آیا ہے اے دے قدمہ وچ جھک جا اے بابا فرید دوڑ کے خواجہ قطب دے قدمہ وچ جا پہنے خواجہ قطب الدین دے قدمہ وچ ڈگے نے جدو خواجہ قطب نے ویکھیا ہے کہ میرا مرید میرے پیراں وچ ڈگیا ہے میں انہوں آکھیا خواجہ اجمیری دے پیراں وچ ڈگ جا پر اے میرے پیراں نو پھڑ کے بیٹھا ہے خواجہ قطب نے فرمایا بیٹا فرید اے ویکھ خواجہ اجمیری نے انہاں دے قدمہ وچ سر رکھ دے خواجہ قطب نے جدو یہ جملہ فرمایا اے بابے فرید نے خواجہ قطب دے پیر پھڑے نے خواجہ اجمیری والے
والو ویکھیا ہی نہیں خواجہ قطب دے قدم پھڑ کے بیٹھے رہے تیسری مرتبہ خواجہ قطب پھر فرمایا بیٹا فرید میں تینوں حکم دے رہی ہوں اے فرید اے خواجہ اجمیری دے قدماں وچ سر جھکا دے آپ پھر بھی خواجہ قطب دے پیر پھڑ کے سر جھکا کے بیٹھے رہے جدو 3 مرتبہ اے خواجہ قطب نے فرمایا ہے کہ خواجہ قطب دے فرمان دے باوجود یہ بابا فرید نے خواجہ قطب دے پیر نہیں چھڑے خواجہ اجمیری بولے فرمایا قطب الدین نو چھڑ دے اے جدھر بھی ویندا اے نو ہر پاسے قطب تو ہی نظر پہ آیا ہونا اے نو رہن دے چھڑ دے اے دی ہن حالت ایسی ہوئی پئی ہے اے جدھر بھی ویندا اے نو تو ہی نظر پہ ہونا ہے تے خواجہ اجمیری دا جملہ سننا آپ وے کے فرمان دینے ہو قطب وہ بڑا شہباز قید کیتا ہی ہوئے ہائے ہائے بڑا شہباز قید کیتا ہی اے دی نظر سدرۃ المنتہا تو تھلے کھلوں دی ہوئی نہیں بڑا شہباز قید کیتا ہی عرض کیتی حضور بس تو اڈی دعا ہے ہن خواجہ اجمیری دا جملہ سننا خواجہ معین الدین چشتی اجمیری فرمایا قطب الدین حضور حکم ہوئے فرمایا قطب الدین انہوں کچھ دے ایجا نہیں ہو یار مل کے آکھو ایک باری سبحان اللہ فرمایا قطب الدین بیٹا حضور حکم ہوئے فرمایا پترا انہوں کچھ فیض دے خواجہ قطب ہاتھ بننے حضور تو ہاڑے ہوندیاں میری کی مجال ہے تو ہاڑے ہوندیاں میری کی مجال ہے کہ میں انہوں کچھ دیواں خواجہ اجمیری جدو اتنا جملہ سنیے اپنی جگہ تو اٹھ پہنے اٹھ کے فرمایا اے قطب الدین جے اے گل ہے آ تو بھی آ جا میں بھی ہونا ماں ادھر اللہ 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 ہو دیاں دربہ میں لاواں گا ادھر تو اللہ ہو دی درب اللہ دو میں رال کے انہوں فید دے چھلنے آئے آئے دو میں رال کے فیض ہن سینٹر کھلوتے نے بابا فرید سینٹر ہے بابا فرید ایدر خواجہ قطب ایدر خواجہ اجمیری رحمت اللہ علیہ کیسا ہو سما ہوئے گا ایک پیر تا دوجہ پیر دا بھی پیر تے پھر چشتیاں دا پیر فخر چشتیاں نہیں تو آڑے سبحان اللہ کھانا سواد نہیں آیا میں لگیا کھوئے کبری فخر چشتیاں راحت عاشقاں خواجہ ہند الولی خواجہ ہند الولی منصب کسا غم خارے غم زدہ منصب کسا غم خارے غم زدہ خواجہ ہند الولی خواجہ ہند الولی آپ فرماندے نے خواجہ اجمیری فرمایا آپ فرید دو میں رالکے نو فیض دئیے ایک خواجہ قطب الدین بختیار کاکی ایک خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالی دو بے عظیم ہستیاں بابا فرید کھلوتے سینٹر ہے تے فیض دے رہے تو انہوں بھی اللہ کرے لب جائے اے لب ہے تو آئیں آئے ہو حقیقت بات ہے نہیں تو ہو سکتا اتھے پہنچے ہوں گے لب ہے تو آئیں آئے ہو سائیاں فیض دے کے نا فرمایا جا بیٹھ اور جاؤ حضور کوئی پریشانی تے نہیں ہوئی فرمایا سائیں کا لنڈے ہیں جڑا سائیاں دا کلیا ہوئے انہوں ڈر کوئی نہیں ہوندہ کیوں بھی جڑا سائیاں دا کلیا ہوئے وہ بولو صحیح جڑا پر شرطے ہوئے ہوئے سائیاں والا سائیاں والا نہ ہوئے سائیاں والا ہوئے ٹھیک ہے بابا صاحب رحمت اللہ تعالیٰ علیہ آپ آ گئے خواجہ نظام الدین اولیاء محبوب الہی فرماندے نے ایک دن میں خواجہ اجمیری دی بارگاہ خواجہ حضرت بابا فرید الدین مسعود گنج شکر رحمت اللہ علیہ دی بارگاہ بیٹھا سا پاک پتن دی سر زمین تے فرماندے نے بیٹھا سا
اچانک میں ویکھیا ایک بڈھی جی مائی روندی روندی آ گئی. بڈھی مائی اکھاں وچ آنسو روندیاں روندیاں بابا صاحب دے کول. آپ نے بابا صاحب اپنی مستی وچ بیٹھے سن موج وچ. جدوں رون دی آواز آئی نا اینج کر کے ویکھ کے فرمایا بی بی کی گل ہے کیوں روندی پئی ہیں؟ میرا تے وجدان کہندا اپنا ایک تخیل ہے. یقیناً مائی نے جدوں ویکھیا ہونا بابا صاحب دے چہرے والوں فاروقی شہزادہ نہ سبحان اللہ نہ کہہ جائے نیکیاں لب جان گیا کی فائدہ. وہ سید شبیر حسین صاحب حافظ آباد دی پیابت فرماندے ہوندے سن وہ آندے سن ایک سنیاں کولوں سبحان اللہ ہی لینی ہوندی وہ بھی ترلے کر کے لینی پیندی. باقی گلاں تے بعد دیاں نا سبحان اللہ ہی لینی ہوندی وہ بھی ترلے کر کے. وہ آندے ہوندے سن جے تسی سنی اپنے مولویاں نو داد دین لگ پو تواڈے مولوی 20 سال ہور کڈ جان کرن. ایک بار آکو ہاں گوڑیا تو ہاتھ لا کے ہاتھ چوکیا کھو ذرا سبحان اللہ. حضرت بابا صاحب دی بارگاہ دے اندر مائی آئیے اکھاں وچ آنسو نے روندیاں روندیاں کہندی ہے منگتوں پہ نظر یا گنج شکر آباد رہے تیرا پاک پتن. منگتوں پہ نظر یا گنج شکر آباد رہے. آج تساں شیر پڑھنا تے اگلی گل میں بھی کرنی نہیں تے آج پھر اتھائیاں جڑے کچھ 15 منٹ ہیں مل کے بولو منگتوں پہ نظر یا گنج شکر آباد رہے. بھائی تارک ذرا کیچ کر ہاں ویکھ کیڑا کیڑا پڑھ دے اگلے جو میں ویکھاں گا کیڑا چوپے انہوں پھر پہلا مل کے آکھ لانگے پڑھ رہی. منگتوں پہ نظر یا گنج شکر آباد رہے تیرا پتن آباد رہے تیرا پاک پتن. منگتوں پہ نظر یا گنج شکر آباد رہے. بابا فرید رحمت اللہ کی تعالیٰ نے آپ نے ویک کے فرمایا بی بی 10 کی گل ہے آندھی حضور میں بڑی پریشان ہو کی آئیاں تے میں سنیے اے فرید مہربانی کرے تے رب بھی مہربانی کر چھڑ دے. فرمایا مائی 10 چاندی کی ہیں آندھی حضور کئی سال ہو گئے نے یہ میرا پتر گواچ گیا ہے یہ بڑی تلاش کی تھی ہے پر میرے پتر دا کدھروں پتہ نہیں لگا. سجنہ جے بچیاں دی اس قدر پوچھنیاں اونا تو پوچھ جڑے آج تک اولاد تو محروم بیٹھے ہوئے نے. خواجہ بابا صاحب نے جدو اس نا جملہ سنے فرمایا بی بی کہنا کی چانی ہے عرض رو کے کر دیئے حضور یا مدتیں ہو گئیاں نے اللہ ایک پتر عطا کیتا سی جدو او ویکھن دے قابل ہویا ہے حضور پتہ ہی نہیں لگا انہوں زمین کھا گئی ہے یا کون چکے لے گیا ہے. بابا صاحب جدو جملہ سنیے کچھ لمحے دی خاطر بابا صاحب ہاتھ بننے نے دھیان انج دل ول کیتا ہے یہ دھیان دل ول کیتا ہے یہ مراقبے وچ پہ گئے نے. تھوڑی دیر تو بعد مراقبے وچوں سر اٹھا کے فرمایا بی بی جا ٹر جا پتر آ جائے گا جا چلی جا تیرا پتر آ جائے گا. آندھی حضور ٹھیک ہے وہ مائی اٹھی ہے چل دیا جدو اپنے گھر وچ آئی ہے آ کے جدو گھر وچ بیٹھی ہوئی ہے ادھر گھر وچ بیٹھی ہے دروازے تے دستک ہوئی ہے. مائی رو کے پوچھ دی ہے کون ہے جڑا ستیاں دے بوئے تے دستک پیا دیندا ہے. باہروں آواز آئی نہیں اماں اج دی خاطر روندی رہی ہے میں تیرا اوہی پتر آیا بوا کھول دے. اما بوا کھول میں تیرا پتر آیا وہاں. مائی جدو جملہ سنیے مائی دوڑ دیا دروازے تھی آئی آ کے دروازہ کھولے جدو پتر نو ویکھیا ہے پتر نو پھڑ کے پیشانی تے بوسا دیتا ہے رو کے آندی وے پترا کتھے گیا سے جنو لب لب تھک گئیاں آندہ اما بڑی دور کوئی منو اٹھا کے لے گیا سی. اما اج میں دریا دے کنارے تے بیٹھا آیا سا اکھاں وچ آنسو سن میں
روندا پیا سا انج دریا ول ویکھدا سا کہ سوچدا پیا سا پتہ نہیں میری اماں کی پئی کردی ہوئے گی پتہ نہیں مینوں کس انداز نال یاد کردی ہوئے گی اماں میں دریا ول ویکھ کے اپنے دل وچ کئی دیاں کئی گلاں کردا سا میں بڑا پریشان اکھاں وچ آنسو بہاندا پیا سا اے روندیاں روندیاں اچانک میں ویکھیا ایک سونا جہا ہاتھ میرے سجے موڈے تے آیا ہے کسے پکار کے فرمایا او جوانا تو ایتھے بیٹھا ہے تیری ماں گھر بیٹھ کے تیرا انتظار پئی کر دی تو ایتھے بیٹھا ہے چل گھر چلا جا تیری ماں تیرا انتظار کر دیئے آدھا میں کیا حضور ایتھوں تے گھر پتہ نہیں کلنے 100 میل دور ہے آدھا جدو میں اتنی گل کیتی ہے اس بابے فرمایا پترا میں تینوں اے آکھیا گھر چل اے نہیں آکھیا کہ کیویں جانا ہی حضور پھر کیویں جاواں گے فرمایا اپنا سجا ہاتھ میرے ہاتھ دے اوتے رکھ دے اکھاں بند کر لے آدھا بس جدو میں اس بابے دے ہاتھ تے ہاتھ رکھیا ہے بابے نے اللہ دی ضرب لائی ہے ہمیں نو فرمایا پترا اکھاں کھول لے اما جدو اکھاں کھولیاں نے بابا کوئی نہیں سی میں اپنے بوئے کے کھلوتا ہویا ماشاءاللہ ایک نعرہ بھی مار لو ویسے کوئی گل نہیں تو زندگی فضول جاری رہا عوام اہل سنت یہ بھی زندہ باد ہی ہے نا سبحان اللہ تے ایک باری آنکھ اوکھے سوکھے ہو گئے توجہ بابا صاحب رحمت اللہ علیہ دی جدو شہرت ہوئی نا دور دراز دور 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 تک جدو روڑا پہ گیا بھئی فرید آ گیا کی آ گیا وہ بولو صحیح کی آ گیا جدو بندہ کسائیاں والا آ جائے پھر روڑا تے پیر صاحب پہ ہی جانا ہے جدو کسائیاں والا آ جائے روڑے تے پہ ہی جانے روڑا پہ گیا فرید آ گیا فرید آ گیا ایک ڈاکو سی او دا نام سی مانک ڈاکو کی سی مانک انہاں دے ڈاکوؤں دے نام ہی عجیب عجیب ہی ہوتے کیوں جی اجے بھی تسی ویکھ لو عجیب و غریب نہ انہیں آکھیا جدو 50 سالوں دی عمر ہو گئی نا انہیں آکھیا ہون تے کمرے چ لتاں ٹر گئیاں نہیں ہون تے شرم کر چل کسے دے کول چل تے توبہ کر لائے ایک پیر صاحب کو آیا آکے اندہ جناب بڑی زندگی لنگی چوریاں کر دیں میں ان توبہ کرنا چاہنا پر میری ایک شرط ہے انہوں نے کہا جی بڑی چنگی گل ہے جناب توبہ کرنا چاہتے ہو تو کی شرط ہے انہوں نے کہا جی نمازاں 5 پڑھاں گا روزے پورے مہینے دے رکھاں گا زکاة دیاں گا حج بھی کراں گا سارے چنگے کام کراں گا پر جناب چوری نہیں جے چھڑنی وہ جو توبہ کرنی ہے پر چوری بولو صحیح جڑی وہ آدھے چور چوری تو جاندہ ہیرا پھیری تو عادت پھر مرن والی جاندی ہے نا انہیں کہا جناب سارے کام چنگے کراں گا پر چوری نہیں چھڑ سکتا انہوں نے کہا دفعہ اٹھ نکل چل پاج جا پر توبہ کرنا انجھے توبہ کری دیئے نکل جا پاج جا دوجے کو آیا تیجے کو آیا چوتھے کو جدے کو آوے وہ آخر جی پہلا چوری چھڑنی پہنی تو تاں انہیں کہا نہیں ٹردہ رہا پوچھدہ رہا بھی پیر کیڑا پیر ٹردیاں پاک پتن پہنچ گیا پتہ لگا بھئی زمانے دا کتب ہے بابا فرید آیا تے آکے کہتا حضور میں توبہ کرنا چاہنا آپ نے فرمایا ماشاءاللہ بڑی چنگی گل ہے بھئی آجا اللہ پر جناب میں بڑیاں کول گیا میں اپنی جو شرط رکھی ہوتا میں نے اٹھا دیتا ہے آپ نے فرمایا 10 کیڑی شرط ہے آندھا جی نمازاں 5 پڑھاں گا روزے پورے مہینے دے رکھاں گا زکاة دیاں گا حج کراں گا سب کچھ کراں گا پر چوری نہیں چھڑاں گا واہ بھائی واہ چشتیو کیا شان ہے بھائی پیر دی
ہوں دلیر نہ ہو جائے جی اس گل تے مولوی نے سنا دیتی ہوں توجہ کہندے نے آپ نے فرمایا ہوں کی گل ہی آندا جی سارے چنگے کام کراں گا پر میں چوری نہیں جے چھڑ سکدا بابا صاحب نے فرمایا آلا اے گل ہے تو پھر ٹھیک ہے کریا کر کی فرمایا ٹھیک ہے کریا کر چوری باقی کام تے کرے گا نا آندا جی بالکل پر فرمایا ایک وعدہ ساڑھے نال بھی کر ہائے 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 ایک وعدہ ساڑھے نال بھی کر آندا جناب کی فرمایا جتھے مرضی چوری کریں جا کے پر جتھے مینوں ویکھ لوے نا حیا کر جائیں ہائے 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 جتھے مینوں ویکھ لوے او تے حیا کر جائیں آندا جی میں ایڈا بھی بغیرت نہیں کہ جتھے میرا پیر ہوئے میں اتھے ہی چوری کرنی وعدہ رہا حضور چوری کراں گا صحیح پر جتھے تسی ہو مڑ جاں گا آپ نے فرمایا ٹھیک ہے انہوں ٹور دیتا 5 دن 10 دن 15 دن لنگے انہوں پتہ لگا نال دے پنڈ چودھری صاحب نے منڈے دا کیتا بیا تے اس منڈے دے جہیز دے وچ نا 2 مجھاں دیتیاں نے انہوں نے کی دیتیاں آج کل اسی بیاہ نے ابھی کار اسے بیاہ کرنا جڑے نال گڈی بھی دین کیا وہ ناراض نہیں ہوگا جو گل کہہ دیا کاس کے ساڑھے ذہنی چو ایک کنسپٹ دور ہو جائے تو جڑیاں ساڑیاں بچیاں اپنے گھراں وچ جہیز دی وجہ تو گھر بیٹھیاں نے انہاں دے بھی گھر آباد ہو جاؤں توجہ ہے بھئی سارے ہیں دی ایک باری سبحان اللہ کو گل لگے چھڑی ہے مانک ڈاکو پتہ لگا چودھری دے پتر 2 مجھا لبیاں نے آندہ ہون تے چوری دا مزہ آئے گا رات نو بیٹھا سواری تے سواری لے کے ٹور دیاں جدو اس پنڈ وچ آیا ہے سواری پنڈا بننے بننی ہے چل دیاں چودھری دی حویلی وچ آئے آ کے ویندا ہے 2 مجھاں بڑیاں سونیاں نے آ کے انہیں کلے تے جدو وہ رسا کھولے ہے ان جدو کلے تے ہاتھ رکھیا ہے ادھر رسا کھولنا شروع کیتا ہے دل وچ خوش بھی بڑے آج تے موج لگ گئی آج تے مزہ آ گیا چوری دا ایڈیاں سونیاں تے قیمتی مجھاں آج تک نانکا ویکھیاں کدھرے نہیں ہو بابا مانک ڈاکو آدھا جدو میں رسا کھول کے اٹھیاں وہاں جے نظر پیچھے کیتی ہے تے میں ویکھیا بابا فرید مجھ دی کنڈ تے ہاتھ پیا پھیر دا اے بابا فرید اے مجھ دی کنڈ تے ہاتھ پیا پھیر دے انہیں اوتھے ہی رسا کلے تے بنے اے ویکھیا دا میں ایڈا بھی بغیرت نہیں وعدہ کیتا سی جتھے تسی ہووگے چوری نہیں کراں گا وعدہ کیتا سی چوری نہیں کراں گا جتھے تسی ہووگے کلے تے رسا بن کے واپس آ گیا 5-7-10 دن تو بعد پھر کسے ہور گھر وچ پہنچی ہے تے جا کے جدوں چوری کیتی ہے یہ سامان سارا گنڈڑی تے رکھی ہے یہ گنڈڑی بن کے جدوں موڈے تے رکھ کے ٹرن لگا ہے ویکھیا اے بابا فرید گنج شکر رحمت اللہ تعالی علیہ اے ویڑے وچ ٹردے پینے جدوں پیر نو ویکھیا گنڈڑی سٹ دتی ہے آندا وعدہ کیتا سی جتھے پیر ہوے گا چوری نہیں کراں گا سامان چھڈ کے اپنے گھر وچ آ گئے 1 دن 2 دن 4 دن 5 دن 10 دنوں تو بعد آج ساڈے پنڈ دے وچ پاک پتن دا پیر بابا فرید آیا ہے اے بابا فرید ساڑے شہر پنڈ وچ آیا ہے جدو بابے فرید دا سنے آدھا مانکا چوریاں کرن تے گئے پر کامیابی نہیں ہوئی چل نہیں ہوئی تے نہ سہی پر بیخ تیرا مقدر لوگ پیران دے کول چاندے نے تیرا پیر تے تیرے گھر وچ آیا ہویا ہے چل جا کے پیر نو مل کے آ چل دیاں جدو بابے فرید دی بارگاہ وچ آیا ہے اے دروازہ کراس کر کے جدو بابا صاحب کو لایا بابا صاحب نظر اٹھا کے فرمایا مانکا او سچی دس کنیاں چوریاں کیتیاں نہیں ہاتھ جوڑ کے آدھے اور رب کعبہ دی عزت دی قسم ہے بابا فرید او جدا پیر تیرے ورگائے ہوئے کوئی چوری کاری نہیں سکدا اللہ دل والے بول کیا کیا نگاہ ولی میں یہ تاثیر دیکھی نگاہ ولی میں یہ تاثیر دیکھی بدل
तकदीर देखी। अल्लाह केड़ी केड़ी गल करा बाबा साहब जी। खाली जवाहरे फरीदी ले लो ना, खाली जवाहरे फरीदी तो उन्होंने अगे रख लो। मेरा ख्याल 3 महीने तो लंघ ही जाने बाबा साहब दी करामतां बयान कर दे समझो है सारे थके तो नहीं। हाथ चुक के एक बार सुभान अल्लाह को जरा प्यार में सुनो। बाबा साहब सफर करते सन पै, आपदा एक मुरीद भी नाल सी, नाम सी बाबा लब्बा। की नाम सी? अच्छा, पीरां दे नाल कई मुरीद भी क्या ही होंदे ने, फिर साढ़े वर्गे नकम्मे भी कई नाल टुरे फिरदे होंदे। वो बाबा साहब दे नाल ना टुरया जाए बाबा लब्बा, तो बाबा साहब किसी अपनी मौज सन टुरदे टुरदे। ये फकीर भी अपनी मौज होंदे ने, पता नहीं किहड़े टाइम कित्थे नज़र आ जाए। वो टुरदे बाबा साहब टुरदे जा रहे हैं, तो बाबा लब्बा ना टुरदे टुरदे उहदे ज़हन च ना एक सवाल चल रहा है कि जेड़ा भी बाबे को आया ना, बाबा फरीद को, बाबे फरीद ने वली बनाया, तो मैनू मुद्दत हो गई ने, मैनू बनाया ही नहीं ने। ये तो अपने अपने नसीब की बात है? कोई आया लेके चला गया, कोई उम्र भर भी ना पा सके। बाबा लब्बा टुरदे टुरदे ना वो जी गल दिल सी ना जुबान ते आ गई। बाबा साहब अगे अगे सन, पीछे पीछे बोल कहता हजूर ये साबर आया तो उन्होंने भी वली बना दिता जे, तो निजामुद्दीन आया तो उन्होंने महबूबा इलाही बना दिता जे, तो मैनू सिर्फ इंज ही रखना जे, मैनू भी कुछ बनाना जे कि इंज ही रखना है। बाबा साहब किसी अपनी मौज सन, इंज वेख्या परत के पीछे, चेहरे ते जलाल सी, फरूकी जलाल। बाबा साहब ने पीछे वेखिया है, वेख के जलाल विच फरमाया लब्बा की रौला पाया ही, अर्द करदा हजूर साबर नू भी वली बना दिता जे, निजाम नू महबूब इलाही बना दिता जे, ते मैं सारी जिंदगी लोटा चौके नाल टुरना है, मैनू भी वली बनाना है कि नहीं। बाबा साहब जलाल विच फरमान लगे, फरमाया लब्बा कोई बेला कवेला ते वेख लिया कर, कोई वेला कवेला ते वेख लिया कर, वेख के मैं टुरन है, तेनू अपनी पई है। अच्छा हुण क्या उस बाबे लब्बे तो ही सदके जावा, जदों आपने फरमाया ना कोई वेला कवेला तो वेख लिया कर। हुण बाबा साहब इन्नी गल करके ना सिर थले सुट के टुरदे जा रहे हैं। वो हुण पोला पोला पढ़दा जाए, वेला कवेला ते वेख लिया कर, वेला कवेला ते वेख लिया कर, वेला कवेला वेख लिया कर, वेला कवेला। जिथे बाबा साहब जाना सी ना जाके बैठे, फरमाया लब्बा जी जो कुरान उठ के अल्लाह फाड़ा पैसे जा बाजारों को शह लैके आ, फलानी शह लैके, ठीक। वो हुण टुरदा जाए तो आखदा जाए वेला कवेला वेख लिया कर, वेला कवेला वेख लिया कर, वेला कवेला। अगे गया तो चौक च रश लगा, दुनिया खलोती। एक बंदे नूं बुला के आंदा गल सुन, ये की इत्थे? उन्हें कहा एक बरात आई है, तो लाड़ा जिहड़ा सी ना, लाड़ा मुंडा वो हाथी ते बैठा सी, इस चौक च आया तो हाथी नूं हार्ट अटैक हो गया। हुण बंदिआं नूं होण लग पिया, उदों हाथीआं नूं भी हुंदे सन। उन्हें कहा जी इनू हार्ट अटैक होया तो वह मर गया, तो लाड़ा हुण उतर के थले खलो रहा, वो आकड़ गया, आंदा हुण नवां हाथी लियाओ तो फिर जाना। तो सारे बराती परेशान ने, बई एडी मुश्किल अगे लिया, हुण हाथी है किहड़ा, भी कोई बकरी है जी फटाफट लभ लियाई है, तो वह परेशान है। तो इस वजह तो सारा बाजार बंद है, चौक बंद होया पिया, लोग खलोते ने, इधर वाले इधर, उधर वाले उधर, उधर वाले वो खलोते हैं। आंदा अच्छा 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 ये गल कित्थे करके वे हाथी? उन्हें कहा जी चौक च। टुरदियां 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 बाबा लब्बा चलदियां चलदियां हाथी दे करीब आया। मैं वेखना हुण तुसीं किवें करके सुणदे हो इस गल नूं। कोई जरूरी नहीं कि हर गल सोरे च ही की जाए, कोई गोरे च भी कर लेनी चाहिए है। सुभान अल्लाह आखो जड़े जागदे एक बारी प्यार दे नाल। बाबा लब्बा चलनियां चलनियां अज जिवें आ चल रहे हैं, ये कोलों खाली ना लंघ जाण, ये तुसीं समझदे ते है ही हो भी क्यों लंघदे पैण। सुभान अल्लाह आखो नाले इन्हां नूं भी कुछ देई जाओ, ये नहीं बड़ा है। बाबा लब्बा चलनियां चलनियां हाथी दे करीब आए, जनाब पीर साहब हाथी दे करीब आके हाथी कोल बह गया है, बह के हाथी दा इंज कन फड़िया है, कन फड़ के अपना मुंह हाथी दे कन दे करीब करके बाबा लब्बा बोल के आंदा, ओ हाथी मरे तेनू होर टाइम कोई नहीं सी लब्बा, यही टाइम लब्बा सी मरन वास्ते, कोई वेला कवेला ते वेख लिया कर।
اوے کوئی ویلا کویلا تے ویکھ لیا کر بس اینی گل کہن دی دیر ہے ہاتھی نے اپنے کن جھاڑے نے اٹھ کے کھڑا ہو گیا ہے چاہے تو اشارے سے اپنی کایا ہی پلٹ دے دنیا کی یہ حال ہے خدمت گاروں کا یہ حال ہے خدمت گاروں کا تو سردار کا عالم کیا ہوگا یہ حال ہے خدمت گاروں کا یہ حال ہے خدمت گاروں کا تو سردار کا عالم کیا ہوگا اچھا بس اینا دے باہر تک جانا تک میں دو گلہ نکیا نکیا اور سنا لانی توجہ بابا صاحب رحمت اللہ علیہ دا جدو آخری ویلا آیا نا حضور بابا صاحب دا جدو آخری ویلا آیا توجہ نہ سنے ہو شاید اگر کسے سنی ہوئے اکثریت نہ بندے گل نہیں سنی ہونی توجہ نہ سنے ہو آخری جدو ویلا آیا نا بابا صاحب دا آپ نے رات دا ٹائم سے آپ بستر تے لیٹے تے غشید عالم سی جدو وہ عالم ہٹیا اکھاں کھولیاں تے بابا بدر الدین کول بیٹھے سب فرمایا بیٹا ٹائم کیڑا ہے حضور رات دا ٹائم ہے بیٹا عشاء دی اذان ہو گئی آنی پیر میرے پنگڑا پانا کمال نہیں چشتی حقیقت ہے وہی چشتی ہے نا جڑا خواجہ اجمیری دا خواجہ حضرت بابا صاحب دا آخری ویلا بھی ویکھے آخری ویلے چ بابا صاحب کی کیتا آپ نے فرمایا بیٹا عشاء دی نماز ہو گئی حضور اذان ہو گئی آپ نے فرمایا بدر الدین جی حضور فرمایا پتر لیا پانی تے مینوں کرا وضو ایک واری میں نماز پڑھ لما پھر پتہ نہیں کی ہو جائے وضو کرا میں نماز پڑھ لوں اچھا ٹھیک ہے حضور پانی پیش کیتا آپ نے وضو کیتا وضو کر کے نا لیٹیں بابا صاحب نماز پڑھی نماز پڑھنے تو بعد پھر غشید عالم پھر بے ہوشی تاری تھوڑی دیر تو بعد پھر ہوش آئی پھر آپ نے فرمایا بیٹا ٹائم کیڑا ہے حضور رات پہ گئی عشاء دی اذان ہو گئی حضور اذان بھی ہو گئی ہے جماعت بھی ہو گئی تو جناب نے بھی نماز پڑھ لی آپ نے فرمایا ایک باری پھر پانی دے میں وضو کر لما کو 2 نفل پڑھ لما پتہ نہیں پھر پڑھے جان کے نام پھر پتہ نہیں پڑھے جان کے پھر وضو کیتا پھر نفل پڑھ لے پھر بے ہوشی تاری تھوڑی دیر تو بعد پھر جدو ہوش آئی نا پھر فرمایا پتر عشاء دی اذان ہوگی حضور نماز بھی ہوگی تسی پڑھ بھی لئیے پھر بعد تسا نفل فرمایا پتر ایک باری پھر پانی دے میں وضو کراں کوئی 2 نفل پڑھ لواں پتہ نہیں پھر کی ہو جائے تیسری مرتبہ جدو وضو کیتا نفل پڑھے سنو چشتیو اسی جس بابے فرید دا ذکر کرنے وہ آج بابا فرید سنو آپ نے فرمایا بدر الدین جی حضور آپ نے انج کر کے اپنی چارپائی دے ہوتا جڑی چادر بچھی سی نا جی چادر نو انج پیچھے کیتا تے سرانے دے کول انج ہاتھ پا کے نا سرانے دے تھلوں کچھ کڈے مکھانے کٹ کے فرمایا بدر الدین ہے لے لے حضور انہاں دا کی کرا فرمایا جدوں میری روح نکل جائے جدوں روح کف سے انسری تو پرواز کر جائے تے انج کریں جدوں مینوں غسل دے لو وہ کفن دے کے میری چارپائی اٹھا کے تے مینوں جدو جنازے واسطے لے کے جاؤ نا پڑھنے واسطے تے انج کریں اے مکھانے نکے نکے بالاں وچ ونڈ دیں نکے نکے بالاں ونڈ دیں تے نال آکھیں آج جملہ سننا نال آکھیں او پترو او بابا جڑا منجی تے لیٹ کے جان دیا جے نا او بابا او وے جڑا دنیا تو اپنا ایمان سلامت لے گیا ہے ہائے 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 اے بابا ہوئے جڑا اپنی اس دنیا تو اپنا ایمان سلامت لے گیا ہے انہوں مرید بھی تے بابا بدر الدین سی نا پتر سی عرض کی تھی ضرور ہے تے میں پتہ ہے بھئی تسی کاملان دے بھی کامل ہو پر منوں کی میں پتہ لگے گا تسی اپنا ایمان سلامت لے گیا ہو ایمان سلامت ہر کوئی منگے آپ نے فرمایا
بدرالدین سن جی حضور فرمایا پوچھے بھی کیویں پتہ لگے گا میرا ایمان سلامت ہے کہ نہیں؟ جی حضور توجہ ہے سارے ایک باری شروع تو لے کے ہون تک بھی جس بندے سبحان اللہ نہیں نہ کھی ایک باری وہ سبحان اللہ کو پتہ لگے بھی سرکار دا ذکر سن دے پیا حضرت بابا بدرالدین عرض کر دے حضور اے تے مینوں پتہ ہے تسی کاملاں دے بھی کامل ہو پر حضور مینوں کیویں پتہ لگے گا تھوڑا ایمان سلامت ہے فرمایا سن پتر جدوں مینوں غسل کفن دے لو میری چار پائی اٹھان لگو فرمایا انج کری اپنا سجا ہاتھ میرے سجے ہاتھ دے وچ دی جے تے میں اپنے وصال تو بعد تیرے ہاتھ نو پھڑ کے انج گھٹ دتا سمجھی ایمان سلامت ہے تے جے نہ گھٹیا تے سمجھی ایمان سلامت نہیں ہو سنو بابا صاحب دا ذکر سننے والے ہو جدوں وصال ہویا ہے روح کفسی انسری تو برباد کر گئی بابا صاحب نو جدوں غسل دتا کفن دتا جدوں چار پئی اٹھان لگے نے بابا بدرالدین بولے فرمایا ٹھہر جاؤ مینوں آپ دی ایک آخری وصیت پوری کرن دیو کفن دے وچ ہاتھ پا کے بابا بدرالدین نے جدوں انج کر کے بابا صاحب دے ہاتھ وچ ہاتھ دتا ہے ادھر ہاتھ بابا بدرالدین نے بابے فرید دے ہاتھ وچ دتا ہے بابے فرید نے ایڈی زور نال ہاتھ کٹیا ہے بابا بدر دا کہ بابے بدرالدین دی چیخ نکل گئی ہے رو کے عرض کیتی حضور چھڈ دیو اے مینوں پتہ لگ گیا ہے تھوڑا ایمان سلامتی حضور مینوں پتہ لگ گیا تھوڑا ایمان بولو بولو مینوں پتہ لگ گیا تھوڑا ایمان گرامی قدر ذات اسی تے ماننے ہیں جدے پیرانو جڑے آخری ویلے بھی نمازاں دے بڑے خیال کردے ہو اللہ دی بارگاہ چ دعا ہے اللہ میری تہاڈی حاضری قبول و منظور فرمائے وما علیہ الا البلاغ